بسم اللہ الرحمن الرحیم۔ اب میں بلا تعطیل خطاب کے لیے دعوت دوں گا آج کی ہماری محفل کے آخری خطیب اور خصوصی مہمان مقرر ذیشان مقرر خوش الحان حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب کہ جن کا عنوان ہے یتیموں کے آنسو۔ دعوت خطاب دوں گا حضرت مولانا قاری خالد مجاہد صاحب۔ الحمدللہ الحمدللہ العلی الکبیر المتعال والصلاة والسلام على صاحب الشرف والكمال الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
ألم يجدك يتيما فآوى وقال الله تبارك وتعالى أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم قال رسول الله صلى الله تعالى عليه وسلم أنا وكافل اليتيم في الجنة هكذا وأشار بالسبابة والوسطى وفرج بينهما أو كما قال صلى الله تعالى عليه وسلم یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا جے ایک قطرہ مولا رحمت بخشے تے کم بن جاوے میرا اول حمد اللہ دیو کریے تے جو مالک ہر ہر دا اس دا نام چتارن والا تے کسے میدان نہیں ہر دا سامعین محترم سپیکر دا والا آنا کسی آواز دے دینا بتا دے ایکو کٹا واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں اپنے اپنے گھر اندر تشریف فرما یا پردے اندر بیٹھ کے سننے والی آواز بتا دے ایکو کٹا معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں کھورپا چکرائے ونڈ دے غیور باشعور باوقار مسلمانوں اس مسجد دی زندہ دل انتظامیہ زندہ دل خطیب و امام اللہ تعالیٰ دی بارگاہ اندر دعا ہے اللہ پاک میری اور تساں تمام حضرات دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے جتھے جتھے بھی کوئی بیٹھ کے سن رہے ہیں مسجد اندر تشریف فرما ہوتا کوئی کسی گلی بازار اندر کھڑا ہو کے سن رہے تا جتھے بھی کوئی سن رہے ہیں کوئی موبائل دی سکرین تے سن رہے ہیں لائیو سن رہے ہیں میں تمام سامعین و سامعات واسطے دعا گو ہاں اللہ تعالیٰ سب نو اپنے نبی دے حوض دا پانی نصیب فرمائے
میرے مولا میں سننے والے اندر اگر کوئی بیمار ہے تو شفا دے دے، اگر کوئی دکھی ہے مولا سکھ دے دے، اگر کوئی بے اولاد ہے اولاد دی نعمت تو محروم ہے اللہ میٹھا میوہ نصیب کر دے۔ جنہ دوستان نے احباب نے آج دے اس پروگرام دا انتظام اور اہتمام کیتا ہے، ایک خوبصورت محفل سجائی ہے، اللہ تعالیٰ تمام احباب جماعت نو اجر عظیم اور جزائے خیر عطا فرمائے، دنیا اور آخرت دیاں اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے۔ بھائی نوید صاحب، فریاد علی صاحب اور عبدالباری صاحب، دیگر جتنے بھی احباب نے، اللہ تعالیٰ سب دا جذبہ قبول فرمائے۔ میرے تو قبل بڑے بڑے شاندار جاندار خطابات سن چکے ہو، میں بھی اپنے ذمے لگائے گئے عنوان دے مطابق معروضات عرض کراں گا۔ جب تلک اللہ دے کر بیٹھنا نصیب ہوئے، عبادت دی غرض نال بیٹھنا ہے۔ وقت تہاڈا بھی قیمتی ہے، ٹائم ساڈا بھی قیمتی ہے۔ تہاڈے پنڈ اندر اسی نفرت لے کے نہیں آئے، محبت لے کے آئے۔ کھرپا چک کے اندر فرقہ واریت دے شولے لے کے نہیں آئے، محبت تے پیار دیا کلیاں لے کے آئے۔ میرے ذمہ عنوان ہے یتیموں کے آنسو، او توقع جنہ دے سراں تو باپ دا سایہ اٹھ گیا، شفقت پدری دے سائے اٹھ گئے، یتیمی دے بادل سراں تے چھا گئے، اونا دے دلاں تے کی بیتیاں نے۔ عید ہوئے بقرعید ہوئے، جنہ دے سراں تے پیار دین والا کوئی نہیں، جنہ نو سینے لا کے محبتاں دین والا کوئی نہیں، خوشیاں اور عیداں دے موقع تے جنہ دی انگلی تھام کے دکان تے خریداری کروان والا کوئی نہیں، جنہ دی جیباں چ خرچے پان والا کوئی نہیں، جنہ دے آنسو پونجن والا کوئی نہیں، جنہ نو پتر کہہ کے سینے لان والا کوئی نہیں۔ اونا یتیماں نال کی گزر دیاں نے، اونا یتیماں دے دلاں تے کی بیتیاں نے۔ ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے، اس مہینے اندر بھی ایک عظیم یتیم دے تذکرے ہوئے نے۔ او یتیم کون ہے؟ او مکے دا یتیم ہے۔ حضرات میرے نبی نے یتیمی ویکھی سی، آپ نو یتیمی دے غم دا اندازہ سی، آپ نے باپ دیاں جدائیاں دیکھیاں، 6 سال دی عمر ہوئی تے ماں جدا ہو گئی، آپ نے جدائیاں دے غم دیکھے، جدائیاں دے صدمے دیکھے سن، آپ نو پتہ سی یتیمہ نال کی بیتی ہے، تائیں محبوب نے فرمایا لوگو جیڑا یتیم نال پیار کرے گا اللہ او دا بیڑا پار کرے گا۔ محبوب نے فرمایا یتیمہ نال محبت کریا کرو، یتیمہ نال رحم دلی دا سلوک کریا کرو، یتیمہ دے آنسو پوجیا کرو، یتیمہ نو سینے لگایا کرو، یتیمہ نو اپنے خون پسینے دی کمائی چو کھلایا کرو۔ محبوب فرماتے نے جیڑا کسے یتیم دا خرچہ برداشت کرے گا، کسے یتیم دے سر تے ہاتھ رکھے گا، کسے یتیم نو کما کے کھلائے گا، آقا فرماتے نے اللہ قیامت والے دن انہوں میں کملی والے مصطفیٰ دا ساتھ عطا فرمائے گا، کملی والے دا ساتھ ملے گا، ساری کائنات تو اعلیٰ شخصیت دا ساتھ ملے گا، ساری کائنات تو سونے دا ساتھ ملے گا،
ساری دنیا تو اچے دا ساتھ ملے گا. اللہ اکبر کبیرہ. سننا ذرا حضرات ہر مسلک نے ربیع الاول اندر تانوں حضور دی ولادت دا ذکر خیر سنایا, آپ دی دنیا تے تشریف آوری دا تذکرہ سنایا اور دسیا کہ 7 قبیلے دیاں دائیاں آئیاں سن, بچے لے گئیاں. نبی پاک علیہ السلام نے سینے لایا تے بی بی حلیمہ نے. ایک جملہ میں کہنا چاہنا جے توجہ کرو گے, دماغ حاضر کرو گے, گل سمجھ آئے گی. ہر مسلک نے بیان کیتا جی دائیاں مکے آئیاں. ایماندار نے دسو آج تک کسے عالم نے کسے دائی دا نام ہی دسیا جے؟ نہیں. نہ دیوبندی عالم نے, نہ سنی بریلوی عالم نے, نہ اہل حدیث عالم نے. کوئی مائی دلال کسے دائی دا نام نہیں دس سکیا کہ کیڑیاں دائیاں آئیاں سن. کیوں؟ تاریخ نے کسے دائی دا نام محفوظ ہی نہیں کیتا. محفوظ کیتا ہے تو صرف ایک دائی دا نام محفوظ کیتا ہے, او دائی جڑی میرے کملی والے دی دائی جدا نام بی بی حلیمہ ہے. کسے دائی دا نام نہیں چمکیا. نام دنیا تے چمکیا روشن ہویا تے بولو کی دا, سارے بولو بی بی حلیمہ سعدیہ دا. اور کون حلیمہ سعدیہ؟ جن نے مصطفیٰ نال پیار پایا, جن نے مکے دے یتیم نو چولا چلایا, جن نے رحمت کائنات نو سینے لگایا, جن نے بی بی آمنہ دے یتیم نو محبت کیتا, پیار کیتا. اللہ نے پوری دنیا تے اس بی بی حلیمہ دا نام روشن کر چھڑے. کھرپے چکوالو محبت نال سننا ذرا, جیڑا یتیم نال پیار کردا ہے میرا رحیم او دے نال پیار کردا ہے, میرا کریم او دے نال پیار کردا ہے, میرا رحمان او دے نال پیار کردا ہے. اللہ اکبر کبیرہ. دنیا تے بڑے بڑے یتیم تساں بھی ویکھے ہون گے, میں بھی ویکھے. کوئی یتیم بچہ 10 سال دا سی, ابو فوت ہو گیا, بڑا دکھی ہے بھی. کوئی یتیم 8 سال دی عمر ہے, باپ دنیا تو ٹر گیا, اے یتیم بھی بڑا دکھی ہے. اے یتیم بھی بڑا دکھی ہے. کوئی یتیم 5-6 سال دا, ابو فوت ہو گیا, اے یتیم بھی بڑا غمگین ہے. کوئی بچہ سال دا 2 سال دا, باپ فوت ہو گیا, اے یتیم بھی بڑا دکھی ہے, بڑا غمگین ہے. اللہ اکبر کبیرہ. اے دے نازک دل تے بھی ابو دی جدائی دی چوٹ لگی ہے. اینے ابو دیاں جدائیاں ویکھیاں نے. اور سنو کوئی بچہ 3 مہینے دا, 2 مہینے دا, ابو فوت ہو گیا, اے بچہ بھی بڑا دکھی ہے. اینے بھی یتیمی ویکھی ہے. ہائے ہائے, میں صدقے تیواری تے قربان جاواں, میرا نبی او یتیم ہے جن نے اپنا باپ نہیں ویکھیا تے باپ نے اپنا بیٹا محمد نہیں ویکھیا. آپ دنیا تے نہیں آئے, اللہ اکبر, آقا علیہ دنیا تے نہیں آئے, باپ دا سایہ پہلے ہی اٹھ گیا. تائیں تے مال کے کائنات دا قرآن میرے نبی دی یتیمی بیان کردہ ہے. خالق کبریا نے فرمایا علم یجدک یتیما فآوا. محبت نال کہو سبحان اللہ. خالق کائنات نے میرے پاک نبی دی یتیمی دا تذکرہ فرمایا ہے. اللہ پاک نے در یتیم دا تذکرہ فرمایا, یتیم مکہ دا تذکرہ فرمایا. علم یجدک یتیما فآوا. والو کسے بھی جماعت نال تعلق, کسے بھی مسلک عقیدے نال تعلق, آؤ ذرا میرے قریب آؤ. اللہ واللہ اللہ, میں تواڈے واسطے قرآن و حدیث دا پیغام لے کے آیا, میں تواڈے واسطے محبت دا پیغام لے کے آیا, میں تواڈے واسطے امن دا پیغام لے کے آیا. آؤ میرے قریب آؤ, محبت نال سنو ذرا. میں سناواں یتیموں کے آنسو, یتیموں کے دکھڑے, یتیموں دے غم. اللہ واللہ اللہ, سب تو پہلے وہ دا تذکرہ کرنا چاہنا جڑا کائنات دا ایسا یتیم کہ باپ نے بیٹا نہیں ویکھیا, بیٹے نے باپ نہیں ویکھیا. بچ گئے.
حضرات گرامی میرے پاک نبی نے اپنا باپ نہیں دیکھیا، باپ نے بیٹا نہیں دیکھیا، اللہ اکبر کبیرہ، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے یتیمی دے غم ویکھے نے، یتیمی دے دکھڑے ویکھے، تاں تے نبی پاک علیہ السلام نے فرمایا، رحمت کائنات نے فرمایا، انا وکافل الیتیم، انا وکافل الیتیم فی الجنت ہاکذا۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگوں اے ویکھ لو انگلیاں، تھوڑا جا فاصلہ رکھے آئے، آپ نے فرمایا انگلیاں لہرا کے فرمایا جو انگلاں کٹھیاں کٹھیاں، انگلاں نیڑے نیڑے، انگلاں قریب قریب، جیڑا بندہ یتیم دی کفالت کرے گا، یتیم نو کھلائے گا پلائے گا، خرچہ کرے گا، یتیم نو تعلیم دلائے گا، یتیم دیا کفالتاں کرے گا، میرے پاک محبوب علیہ السلام نے فرمایا، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرما دے لوگوں قیامت والدن جنت دن دو بندہ میرے انج قریب ہوئے گا جو انگلاں قریب نے، انگلاں کٹھیاں نیڑے نیڑے، میں صدقے جاواں قربان جاواں مسلمانوں میرے پاک نبی دا فرمان، تاتے میں پیغام دینا چاہنا کہ چڑکی نہ یتیم کسے نو، کھر پہ تک والو، رائے لن والو، اردہ کے توانے والو، چڑکی نہ یتیم کسے نو، جدے مر گئے باپ تے مائی، اللہ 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 باج یتیماں تائیں آس امید نہ کائی، اللہ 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 ماپیاں والے اے ماپیاں دے وال سو فریاد لے جاون، رو رو کر یتیم نمانے آپ ہی چپ کر جاون، اللہ اللہ اللہ۔ حضرات توجہ فرمانا ذرا، توجہ فرمانا ذرا، والدین دا سایہ جنہ دے سرہ تو جاندہ ہے، خصوصاً باپ دا سایہ اٹھ جاندہ ہے، یتیمی آ جاندیاں، مسلمانوں نہ دے اترو پونجن والا ہی کوئی نہیں رہندا، انہاں دے دلان دے چاہ دلان چھ رہ جاندے، انہاں دے کوئی چاہ پورے کرنے والا نہیں، انہاں دے کوئی ڈیمانڈا پوریاں کرنے والا نہیں، کدے سامنے جا کے حق پھیلاون، کدے سامنے جا کے اپنا دکھڑا سناون، او دکھڑے سنن والا بابا ٹر گیا، او پیار کرنے والا جو بابا ٹر گیا ہے، اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ فرماؤ ذرا، توجہ فرماؤ، میرے پاک نبی دا دوسرا فرمان، حدیثاں بھی سنو، اللہ دا قرآن بھی سنو، قرآن پتہ کی کہنا ہے، قرآن سننا ذرا، مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے، خالق کبریاء نے فرمایا ارأیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم۔ اللہ دا قرآن یتیمہ دے دکھڑے میں، اللہ دا قرآن یتیمہ دے آنسو میں، اللہ دا قرآن یتیمہ دے غم نے، اللہ واللہ اللہ۔ خالق کائنات دا قرآن سنو ذرا، قرآن دی سورت دا غازے تو رہا ہے، ارأیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم۔ مالک دا قرآن محبت نال سننا ہے، مالک کبریاء نے فرمایا ارأیت الذی یکذب بالدین، کیا تساں ویکھے اس بندے نو جڑا قیامت نو جھٹلاندا ہے، جڑا قیامت دا انکار کردا ہے؟ تے اگلی ایت اندر اللہ پاک نے دسیا ہے او کون جڑا قیامت تے یقین نہیں رکھدا، او کون جڑا قیامت دا انکار کردا ہے، قیامت نو جھٹلاندا ہے۔ فذالک الذی یدعو الیتیم،
اے او بندہ جڑا یتیماں نو تکے دیندا ہے یتیماں تے سختیاں کردا ہے اللہ اکبر کبیرہ مسلمانوں میرے مالک دا قرآن کہندا ہے جڑا یتیم دا خیال نہیں کردا یتیم دا احساس نہیں کردا یتیم نال محبت نہیں کردا یتیماں تے شفقت نہیں کردا اللہ دا قرآن کہندا او قیامت دا انکاری یوم قیامت دا یوم حساب دا انکاری ہے اور دوسرے مقام تے مالک دا قرآن اعلان کردا ہے اے بھی 30واں پارہ سورۃ الفجر اللہ اکبر کبیرہ قرآن یتیماں دے تذکرے کر رہا ہے اما اذا مبتلاه فقدر عليه رزقه فيقول ربي اهانن مال کے کائنات نے فرمایا جدو اسی تنگیاں رزق دیا دینے ہیں حالات نو ٹیٹ کر دینے ہیں رزق تنگ کر دینے ہیں پھر کی کہندا ہے اللہ اکبر کبیرہ کہندا اللہ نے مینوں رسوا کر چھڑیا اللہ نے مینوں ذلیل کر چھڑیا ہے فیقول ربی آہانل میرے اللہ نے مینوں ذلیل کر چھڑیا ہے مالک نے مینوں ہلاک کر چھڑیا ہے مالک دا قرآن اگلی ایت اندر جواب دے رہے ہیں کلا بلا تکرمون الیتیم ہرگز کوئی ایسی بات نہیں اللہ کسی نو ذلیل نہیں کردا اللہ رسوا نہیں کردا بلکہ اے یتیم دی عزت نہیں سی کردا یتیم نال پیار نہیں سی کردا رزق دی تنگیاں کیوں آئیاں حالات دی تنگیاں کیوں آئیاں اللہ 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 اتنے مشکل تے کٹھن حالات دا سامنا کیوں کرنا پیا ہے اللہ دا قرآن کہندا ہے اے یتیماں دا خیال نہیں سی کردا اے یتیماں نال پیار نہیں سی کردے یتیماں دی عزت نہیں سی کردے کلا کلا واللہ تکرمون الیتیم نہیں بلکہ اے یتیماں دی عزت نہیں سی کردے یتیماں دا احساس نہیں سی کردے تا رزق دیا تنگیاں آئیاں تا حالات ٹائٹ ہو گئے یتیم نال پیار کرنے تکے نہیں دینے یتیم دا مال نہیں کھانا یتیم دا حصہ نہیں کھانا ایسا نہ ہوئے باپ ٹر گیا ہے بچے یتیم ہو گئے تائی جان انج نہ کر یار تیری مہربانی ہے اب کرسی لے کے میرے کول آ جا تے میں تن جگائی رکھاں گا ہلائی رکھاں گا تیرے والے ویکھ کے مینوں نیندر آ جائے گی ہن سانو 26 سال ہو گئے نے اللہ دا دین سناندے ہیں ہن بندہ ستا رہے تے سانو پتہ بھی نہ چلے تے نہیں ہو سکدا اللہ تیری جوانی چ برکت کرے ماشاءاللہ سونا جوان ہے کیڑا بڈھا ہو گیا حضرات گرامی توجہ فرماؤ ذرا تے ہن تو ستا نہ میں تیرے بھائی عارف دے کول بٹھا دینا ہے تے عارف نو کہنا مینوں چونڈیاں وڈی رکھ ہیں پھر انہوں ساؤنڈ نہیں دینا حضرات گرامی تو بھائی عارف کوئی خوشبو نہیں ہو جائے گی جڑی لائیے تے نیندر نہ آوے حضرات گرامی توجہ فرمانا تیری بات ورز کرنا چاہ رہے ہیں مالک کائنات دا قرآن سنو اللہ دا قرآن کی اعلان کردا ہے اللہ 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 ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا اور لوگ جڑے یتیماں دا مال کھا جاندے یتیماں دی وراثتاں کھا جاندے یتیماں دے حصے کھا جاندے باپ ٹر گیا بچے یتیم ہو گئے بچیاں نو کوئی پتہ نہیں ساڈے باپ دا کنا شیر ساڈے باپ دا کنا حصہ ہے باپ بچے انجان بچیاں نو کوئی پتہ نہیں مرن والے دی بیوہ نو کوئی پتہ نہیں اللہ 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 مسلمانوں ایک کی کہندا حصے دار کی کہندا ہے سوچدا ہے انہیں سوچیا بچیاں نو کیڑا پتہ ہے میں مال ہڑپ کر جانا میں حصہ کھا جانا زمین اپنے نہ کرا لینا پلاٹ اپنے نہ کرا لینا میں پیسے ہڑپ کر جانا او خبردار خبردار کھرپے چکوا لیا بھتیجا یتیم ہو جائے بھتیجی یتیم ہو جائے بھانجا یتیم ہوئے بھانجی یتیم ہوئے محلے دار یتیم ہوئے رشتہ دار یتیم ہوئے خدا را کسے یتیم دا حق نہ کھا بیٹھی اللہ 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 پاک دا قرآن سن لے قرآن کی کہنا ہے او بھائی نو ذرا جگا دینا اگلی جان پہنچے اللہ پاک دا قرآن کی اعلان کر رہے ان الذین میں عبدالباری نے کہندا رہا میری تقریر جلدی شروع کرا دے او دونوں شروع کرائیں جدو لاشاں جاگدی ہون اکھاں ستیاں ہون دماغ ستا ہوئے انجی ہویا دماغی طور تے بندے ستے کی خیال ہے ہاتھ کھڑا کرو جڑے جاگ دے
ہیں بڑے سیانے ہو بھائی. اللہ تنو سیانے ہی رکھے, اللہ تنو ٹھیر برکتاں عطا فرمائے, اللہ تھوڑی حیاتیاں چ برکت کرے, اللہ تھوڑی نسلاں فصلاں چ برکت کرے, اللہ تھوڑی صحتاں زندگیاں اولاداں چ برکت فرمائے. آئیے سنیے ذرا مسافر بندے ہیں دعاواں لیا کرو, مسافرہ کو دعاواں لیا کرو, کوئی اتھے ستا ہوئے. حضرات ایسے ہی نہیں ہونا میں قرآن پڑھا, میں نبی پاک دا فرمان پڑھا, کوئی ایک بندہ بھی اگر اکھاں نوٹ کے بیٹھا رہے سانو پتہ ایسا نہیں ہو سکتا, پتہ تے چل جاندہ ہے. اسا ایک بندے تے نظر مارنی ہوندی ہے, اسا اکھاں چکھاں پانیاں ہوندیاں نے, اسا پیار کرنا ہوندہ ہے. ویکھو میں کتنا سفر کر کے آیا توڑے سونے چہرے ویکھن تے تسی ستے رہو تو گل بھاگ دی نہیں نا. کی خیال ہے میں ایڈی دوروں توڑی زیارت کرنا آیا تے تسی ستے رہو. اللہ اکبر اللہ. حضرات سنیے مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے, ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا. مالک کائنات نے فرمایا لوگ جڑے یتیمہ دا مال کھا جان والے, یاکلون اموال الیتامی ظلم دے طور تے یتیمہ دا مال کھا جاندے. او کی کھا رہے ہیں؟ برگر نہیں کھا رہے, پیپسیاں نہیں پی رہے, چرگے مرگے نہیں کھا رہے, اللہ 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 مسلمانوں بریانیاں نہیں کھا رہے, پروٹھے نہیں کھا رہے. کی کھا رہے؟ اللہ دا قرآن کہندا یتیم دا مال کھان والا یاکلون فی بطونہم نارا. اے ظالم اپنے پیٹ اندر جہنم دے انگارے پہ پڑ دے نے, دوزخ دی اگ پہ پڑ دے نے جڑے یتیمہ دا مال کھان دے. اللہ واللہ اللہ خدا را جے کسے یتیم نو کھلا نہیں سکدے, جے کسے یتیم نو کھوا نہیں سکدے, پھر اللہ دا واسطہ ہی کسے یتیم دا حق کھائیں بھی نہ. جے یتیم نو دے نہیں سکدا او دا کھوئیں بھی نہ, جے یتیم نو کھلا نہیں سکدا او دا کھائیں بھی نہ. اللہ اکبر کبیرہ. آئیے سنیے ذرا مسلمانوں توجہ کیجئے ذرا. میں نو یاد آیا سعودی عرب میں شہر ریاض اندر ایک بندے نو خواب آئی کہ تو فلاں بندے نو نا لے کے عمرہ کرا کے لیا, انہوں کعبۃ اللہ دا طواف کرا کے لیا. اللہ اکبر کبیرہ. ایک رات بھی خواب آئی, دوسری رات بھی خواب آئی, تیسری رات بھی خواب آئی کہ فلاں بندے نو نال لے جا, اے او دا نمبر ہے, اس نمبر تے کال کر کے نال لے جا, خانہ کعبے دا طواف کرا کے لیا, انہوں صفا مروہ دی سعی کرا کے لیا, انہوں عمرہ کرا کے لیا. جدو خواب آئی نا علماء نے رابطہ کیتا, جی اے نمبر بھی میرے خواب اندر دسیا گیا ہے, اے نام دسیا گیا, اس بندے نے عمرہ کرا. علماء نے مشورہ دیتا بھی او نمبر چیک کر, جیڑا بندہ اس نمبر اس نام سے بولے انہوں لے جا عمرہ کرا لیا, اللہ اجر دے گا, اللہ ثواب دے گا. میں دعا کرنا مولا اور کھرپے چک والے, رائے ونڈ والے, ضلع لاہور والے جتنے میرے سامنے بیٹھے نے, اللہ میریاں پہنا پردے چ بیٹھی ہون گیاں, کرج بیٹھی ہون گیاں, اللہ انہاں سارے آنو حج بھی کرا دے, عمرہ بھی کرا دے, تے اللہ میرا بھی نمبر لوا دے. میرا بھی بڑا جی کرتا ہے اللہ میں تیرے کعبے جانا ہے, اللہ میں مدینے جانا ہے. اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے, اچھی بولو. اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے, کتے زندگی مکنا جاوے ہر مومن مدینے جاوے. سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتھے میرا کملی والا, سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتھے میرا کملی والا. اللہ سانو بھی صد کے اوتھے زمزم دے جام پلاوے. بڑا پیارا جملہ ہے. مدینے دیاں پیاریاں گلیاں جتھے لائیاں نبی جی تلیاں. آواز نہیں آئی. مدینے دیاں پیاریاں گلیاں جتھے لائیاں نبی جی تلیاں, جو
सैया वेखण चलिया अल्लाह खैर दे नाल पुचावे अल्लाह ओ दिन जल्दी आवे हर मोमिन मक्के जावे। हजरात गल ध्यान नाल सुनिए इन्हें जनाब नंबर मिलाया है जी फलां तुहाडा नाम उन्हें कहा जी बिल्कुल मेरा यही ना है। कहंदा यार मैं तेरे नाल राज दी गल करनी है। कहंदा जी करो राज दी गल करनी है राज दी गल करनी है। कहंदा जी करो तो जो मेरे वाल कहंदा जी करो आखिर मैं तेन उमरे ते ले जाना चाहना मैनू 3 रात ख्वाब अंदर क्या गया है कि उमरा करा के लिया। वो हसन लग पिया मैं गुनहगार जा बंदा मैं कोई एडा नेक बंदा नहीं। वो किसी होर दे बारे ख्वाब आई होनी है किसी आलम दे बारे किसी हाफिज दे बारे किसी कारी कुरान दे बारे ख्वाब आई मैं तो गुनहगार जा। उन्हें कहा नहीं यार ऐ तेरा नाम है जी मेरा नाम तो यही है ऐ तेरा नंबर है जी नंबर भी है। उन्हें क्या फिर सजना तैयारी कर ले मैं तेन उमरे ते नाल लेके जाने मैं तेनू खाने काबे लेके जाने मैं तेनू मदीने लेके जाने मैं तेनू बैतुल्लाह दा तवाफ कराने मैं तेनू सफा मरवा दी साई करानी है। अल्लाह अकबर कबीरा किड्डे बख्ता वाले लोग ने जिन्होंने अल्लाह अपने काबे दा दीदार नसीब कर दे किन्ने नसीबा वाले लोग जेड़े बैतुल्लाह दा तवाफ करदे ने सफा मरवा दी साइयां कर दे। अल्लाह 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 हजरात तो जो फरमाओ जरा तैयारियां कर लिया मुसाफिर तैयार हो गए अपनी गड्डी तैयार कर लिए अपने खर्चे बंदे नाल लेके आए खाने काबे दा तवाफ करवाए मुकम्मल उमरा कराया। एक दिन ठहरे 2 दिन ठहरे तीसरे दिन वापसी दी तैयारियां हुई। कहंदा आप ही बेलिया वापस चलिए रियाज चलिए। कहंदा जी चलने हां तुसी मेरा इंतजार करो मैं एक तवाफ होर करांगा। की करांगा उच्ची बोलो जरा खाने काबे दा चक्कर लावां बैतुल्लाह दा तवाफ करावा जरा दिल भर जाए दिल रज जाए। अल्लाह जानदा है बंदा रजदा ही नहीं बंदा रजदा माल के कायनात ने जगह ऐसी बनाई माड़े तो माड़ा गरीब तो गरीब मजदूर तो मजदूर वो भी दुआवा कर दे अल्लाह तेरा घर वेखा तेरा दर वेखा तेरे बूए विच रख रख सर वेखा जिथे एक नमाज दी लख बनदी ओते उमरा लंघान नूं जी करदा तेरे घर दे दुआले मौला नस नस के साडा फेरियां पान नूं जी करदा। अल्लाह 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 मुद्दत गुजरी सिकदियां नूं तेरे काबे जान नूं जी करदा तेरे घर दे दुआले नस नस के अल्लाह फेरियां पान नूं जी करदा। अल्लाह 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 मेरा जी करदा मेरा दिल घिरदा सावा गुंबज अखियां विच फिरदा जिन्ने सारी दुनिया ठार दिती मौला साडा भी ठंड पान नूं जी करदा। कहंदा जी मैं आखिरी तवाफ कर लवा मेरा जी कर दे मैं खाने काबे दा तवाफ कर लवा जाके सुनना होशियार हो के सुनना बेदार हो के सुनना है। अल्लाह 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 इन्हें आखिरी तवाफ करता है तवाफ करके की करीदा है चक्कर ला के फिर की करीदा है। अल्लाह तेनू नसीब करे सारे नसीब करे मेरे भरा रखो अल्लाह नसीब करे उच्ची कहो अल्लाह तुहानू भी नसीब करे मेरे भाई अब्दुल बारी नूं नसीब फरमाए उन्हां दी भाभी नूं अल्लाह नसीब फरमाए साडी भैन है ना मोहब्बत वाली है। हजरात सुनिए 2 नफल नीत ले की नीत ले रकात पूरी की थी कयाम पूरा कीता रुकू चला गया अल्लाह दी हमदा बयान कीतियां समी अल्लाहु लिमन हमिदा सजदे गया जदों सजदे गया सजदे दी हालत अंदर बुलावा आ गया
خانے کعبے دے سین اندر نماز دی حالت اندر آسمان والے دا بلاوا آ گیا ہے، آ جا میرے بندے تیری آخری نماز پوری ہو چکی ہے۔ اللہ واللہ اللہ، زندگی دیا ساواں پوری ہوئیاں، نفل پورے نہیں ہوئے، زندگی پوری ہو گئی۔ اللہ اکبر کبیرہ، اے دی ڈیڈ باڈی دے آس پہنچایا گیا، گھر پہنچایا گیا، اینا دے گھر پہنچایا گیا۔ اللہ اکبر کبیرہ، ایک دن دی گھر والی کو پوچھیا گیا ہے، مسلمانوں ذرا توجہ کر دیا جانا، اے دی گھر والی کو پوچھیا گیا او کیڑا عمل اس بندے دا ہے جڑا اتنا اللہ پاک نے نشان بخشیا ہے کہ موت آئی تے خانے کعبے چاہیے، موت آئی تے نماز دی حالت چاہیے۔ اللہ پاک نے دا خاتمہ ایمان تے کر چھڑیا ہے، اللہ پاک نے دا خاتمہ سونا کر چھڑیا ہے۔ بیوی کہنے لگی میرا بندہ ایڈا نیک تے نہیں سی، بس عام دنیا دارہ بندے ورگا ہی سی، پر ایک منو یہ دی نیکی یاد ہے، ہو سکتا ہے اللہ نے وہ دی صلح دے چھڑے ہے۔ اکھے پہن دا سے دا وہ کیڑا عمل ہے، وہ کیڑی نیکی جڑی اللہ پاک نو پسند آ گئی۔ ساڑھے کوان اندر ساڑھے پڑوس اندر ایک بیوہ رہندی ہے، او دا میاں فوت ہو گیا ہے، او دا خامد فوت ہو گیا، او دیاں بچیاں یتیم نے، او دے چھوٹے چھوٹے معصوم بچے یتیم۔ اللہ واللہ اللہ، او جدوں دا فوت ہویا ہے بچیاں بچے یتیم ہوئے نے، میرے خامد نے اپنی روٹین بنائی سی، اپنی عادت بنائی، جدوں کار فروٹ لے کے آندا ہے، کوئی چیز لے کے آندا ہے، سودے لے کے آندا ہے، ایک شاپ پر نہیں سے لے کے آندا، دو لے کے آندا، جیڑا سامان اپنے گھر لے کے آندا او یتیماں دے واسطے بھی نال لے کے آندا، اپنے بچیاں واسطے سیب لے آندے نے تے یتیماں واسطے بھی سیب آئے، اپنے بچیاں واسطے کیلے لے آندے، یتیماں واسطے بھی کیلے آئے، اپنے بچیاں دے واسطے آئس کریم آئی اور نہ یتیماں واسطے بھی آئس کریم آئی۔ اللہ واللہ اللہ، جا کے سامان شاپ پردہ پریا، دروازے اگے رکھ دیندہ، دروازہ کھڑکاندہ ہے، باجی سامان جو اٹھا لو، اے بچیاں واسطے اندر لے جاؤ۔ اللہ واللہ اللہ، او بیوہ یتیماں دی ماں بیوہ نالے شاپ پر چکل جاندی ہے، نالے کہندی جاوے ویر اللہ تیرا خاتمہ سونا بنا دے، اللہ تیری زندگی دا خاتمہ سونا بنا دے، اللہ پاک تیرا خاتمہ ایمان تے فرمائے۔ کہنے لگے لوگو میرا بندہ ایڈا چنگا تے نہیں سی، اور تے کوئی ایڈے نے کیا والے عمل کوئی نہیں سی، مگر میں لو معلوم ہوں ہے اللہ پاک لو میرے میے دا اے عمل پسند آ گیا ہے، اللہ پاک لو میرے خامد دا اے عمل پسند آ گیا ہے۔ خالق کائنات نے خاتمہ سونا بنا چڑیا، اللہ نے باوضو حالت اندر بیت اللہ دے سین اندر نماز دی حالت اندر اللہ پاک نے موت دی نعمت عطا فرما دیتی ہے۔ دعا کریا کر اللہ خاتمہ ایمان تے ہوئے، دنیا تو جانا ہی جانا ہے میرے مولا تیرے واسطے مشکل نہیں، آخری ویلا وے تے کلمہ زبان تے جاری کر نہیں۔ اللہ جدو دنیا تو جائیے قرآن پڑھ دے جائیے، درود شریف پڑھ دے جائیے، اللہ واللہ اللہ، اللہ نماز پڑھ دے دنیا تو چلے جائیے، سبحان اللہ سبحان اللہ، اپنے مالک تو سونی موت منگیا کر، مرنا تے ضرور ہے نا، کیوں کوئی اج ٹریا کوئی کل جاوے، ویرو تو جو میرا اساں بھی ٹر جانے، کدوں ٹر جانے جدو مالک دا بلاوا آنا ہے۔ دعا کر اللہ خاتمہ ایمان تے فرمائے، کوئی اج ٹریا کوئی کل جاوے، اے دنیا آنی جانی اے بولو دنیا، اے دنیا آنی جانی اے، اج ٹر دیاں ویکھے لوگانو، کل واری اے تیری آنی اے، کل واری تیری آنی اے، ایتھے بیٹھ صدا نہ رہنا آئی، اے تو ایک دن چلنا پینا آئی، اے تو ایک دن چلنا پینا آئی، اے زندگی تیری مک جانی، اے دی چوٹی ہوئے کوڑ کہانی ہے، کوئی اج ٹریا کوئی جناب جعفر تیار جناب علی دے پائی رضی اللہ تعالی مدا اللہ دے رستے اندر شہید ہو جاندے، میرے پاک نبی نو خبراں پہنچی ہیں موتاں اندر جناب جعفر شہید ہو گئے۔ اللہ واللہ اللہ آپ نے فرمایا اے میرے صحابہ آؤ جعفر دے گھر والے نو خبر دے کے آئیے، او دی شہادت دیاں خبراں دے کے آئیے۔ میرے پاک نبی اپنے چند صحابہ نو نال لے آئے، حضرت جعفر دے گھر تشریف لے جاندے نے۔ اللہ اکبر کبیرہ، تانوں پتہ ہے بد باپ دور گیا
ہوئے بچے نو کیویں بچے باپ دی انتظار ہوندیاں ابو آن گے چیزی لے آن گے ابو آن گے میرے واسطے فلاں چیز لے آن گے اللہ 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 چھوٹیاں چھوٹیاں بچیاں ابو دا راہ تک دیاں نے چھوٹے چھوٹے بچے اپنے باپ دا راہ تک دے نے جناب جعفر تیار اللہ دے رستے اندر گئے ہوئے نے چھوٹی جی بچی روز اپنی ماں نو پوچھدی امی جی میرے ابو نے کدوں آنا ہے امی میرے بابا جان نے کدوں آنا ہے ماں تسلیاں دیندی ہے ماں روز لارے لاندی ابو آن والے تیرے ابو آن والے ایک ویلا ہے شہادت دی خبر آ گئیاں اللہ اکبر کبیرہ شہادت دی خبر آ گئی توجہ میرے ول شہادت دی خبر آ گئیاں آپ نے فرمایا ہے آؤ جعفر دے گھر والے نو شہادت دی خبر دین چلیے میرے محبوب تشریف لے آئے اللہ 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 آقا ناب دے صحابہ بھی آئے او یتیم بچی حضرت جعفر تیار دی چھوٹی جی بچی دور دی آئی انہوں نے سمجھا میرے ابو جان آئے میرے بابا جان آئے دور دی آئی جدو قریب آئی سب دے چہرے تے نظر ماریاں آقا نظر آئے نے آپ دے صحابی نظر آئے مگر بابا دا چہرہ ابو دا چہرہ نظر نہیں آیا اس یتیم بچی دا دل ٹوٹ گیا اکھیاں نمو رون لگ بھی امی کول گئی امی جی میرے بابا جانتے نہیں آئے میرے ابو جانتے نہیں آئے رحمت کائنات اگے بڑے نے آپ سرکار دی اکھیاں چ رحمت دے آنسو آ گئے کیوں مالک دا قرآن اعلان کر دے وما ارسلناک الا رحمت للعالمین وما ارسلناک الا رحمت للعالمین اللہ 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 آپ دی اکھیاں چ رحمت دے آنسو آ گئے آپ اگے بڑے آپ نے بچی نو اٹھائے سینے نال لا لیا آقا فرماندے بیٹی تیرے بابا اللہ کول چلے گئے تیرے بابا اللہ دے رستے اندر کٹ گئے تیرے بابا اللہ دے راہ اندر شہید ہو گئے اللہ اکبر کبیرہ آپ شہیدن آپ یتیمن پیار کر دے اور لوگوں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم یتیمن پیار فرمایا کر دے یتیمن محبتاں فرمایا کر دے اللہ اللہ تعالی آپ نے فرمائے رحمت کائنات نے فرمایا جیڑا بندہ کسی یتیم نو لے آئے اپنے نال بٹھائے انہوں کھانا کھلائے اللہ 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 یتیم نو لے آئے اپنے نال بٹھائے کھانا کھلائے لقمے کھلائے پانی پلائے اے بندہ کھانا کھلا رہا ہوندا ہے آسمانوں تو آواز آندی میرے رب نے آواز آندی ہے رحمت کائنات دے خزانے جو آواز آندی اد خلق اللہ الجنہ یتیم نو کھلان والے پلان والے یتیم دل پیار کرنے والے اللہ پاک تنو جنت دا داخلہ عطا فرمائے گا عرشاں والا رحمان تنو جنت دا داخلہ عطا فرمائے گا اللہ اکبر کبیرہ طاعت مالک کائنات نے فرمایا ان الیتیم فلا تقہر وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ اللہ اکبر کبیرہ کوئی یتیم دروازے تے آ جائے انہوں تکے نہ دیا کر کوئی یتیم دروازے تے آ جائے انہوں چڑکے آنا کر اللہ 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 میرے علی دا گھرانے میرے پاک نبی دی بیٹی دا دروازہ ہے میں صدقے جاواں قربان جاواں اللہ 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 حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالیں حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالیں پیارے نبی دے کرانے دی نہیں مل دی مثالیں رب نے نبی دا شان ودایا فلکاں تے رب کول بلایا رب نے نبی دا شان ودایا فلکاں تے رب آپ بلایا فرشاں تو فلکاں تے جانے دی فرشاں تو فلکاں تے جانے دی نہیں مل دی مثالیں پیارے نبی دے کرانے دی نہیں مل دی
مثال حسن و حسین دے نال دی نہیں ملدی مثال علم نشرا دے سینے والا مل گیا پیارا مدینے والا مل گیا سونا مدینے والا قسم خدا دی اس خزانے دی نہیں ملدی مثال قسم خدا دی اس خزانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال کیویں مثال میرے قرآن جو اعلان کردہ وما ارسلناک الا رحمتا للعالمین میرے مالک دا قرآن اعلان کر دے اللہ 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 قرآن کی اعلان کر دے والضحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر یتیم نو تکے نہیں دینے یتیم نو چھڑکنا نہیں یتیم نو ڈانٹنا نہیں یتیم دا حق نہیں کھانا پیار کرنا پیار کرنا اللہ واللہ اللہ مسلمانوں میرے محبوب پاک کو لکھ بند آئے تو جو میرے پاک نبی کو لکھ بند آئے رحمت کائنات علیہ السلام کو لکھ بند آئے آکے عرض کردہ سونے میرا دل سخت ہو گیا ہے آقا جی میرا کلیجہ سخت ہو گیا ہے میرے دل وچ سختیاں آ گئیاں اللہ اکبر کبیرہ میرے انج لگدا میرا دل بڑا سخت ہو گیا ہے کوئی فارمولہ سمجھاؤ کوئی نسخہ دسو اللہ میرا دل نرم کر دے آپ نے فرمایا او دل دی سختی دی شکایت کرنے والے میں تنو نسخہ سمجھان لگا ایک عمل بتان لگا عمل کرنا تیرا کم ہے تیرے دل دی سختیاں دور کر کے تیرے دل نرم کر دینا میرے مولا دا کم ہے کہندہ آقا جی کی کرے آقا من کی کرنا چاہیے محبوب علیہ السلام نے فرمایا رحمت کائنات نے فرمایا اللہ واللہ اللہ آپ نے فرمایا امسح رأس الیتیم امسح رأس الیتیم آپ نے فرمایا یتیمان دے سر تے ہاتھ پھیرے آقا یتیم دے سر تے ہاتھ رکھے آگر یتیم دے سر تے ہاتھ پھیرے آگر جدو یتیم منل انج پیار کریں گا شفقتاں کریں گا اللہ پاک تیرے دل دیا سختیاں دور کر دے گا اللہ واللہ اللہ کیسا فارمولہ نبی پاک نے سمجھائے کیسا نسخہ رحمت کائنات نے دسے آئے اللہ واللہ اے او نبی دس رہا جن نے یتیمیاں آوے کھیاں میں اور 6 سال دی عمر سی جدو نبی پاک نے او مندر میں کھیا کہ آپ ایک سائڈ سے نڈھال کھڑے نے سبحان اللہ پریشان کھڑے نے اکھیاں چانسو برس رہے نے اور ابوا بستی میں بدو لوگ آکے میرے پاک نبی دی اممہ جانو لحد اندر اتار رہے میرے پاک نبی 6 سالہ دی عمر ایک سیر سے کھڑے ویکھ رہے آج میری امی ہمیشہ واسطے دنیا تو جا رہی ہے آج میری اممہ ہمیشہ واسطے میرے کو دور جا رہی ہے آج تو بعد اممہ آمنہ بچے ہمیں نظر نہیں آئے گا اللہ اکبر کبیرہ حضرات تو جو فرماؤ ذرا ماپیاں والے ماپیاں باج یتیم تائیں تے آجز کرنے جدائیاں ماپیاں باج یتیم تائیں آجز کرنے جدائیاں اور جا کے پوچھے اولادے کو لو اے پیش جنانو آیاں اللہ
اللہ اللہ میرے پاک نبی نے اپنے صحابہ دی تربیت کیسی فرمائی، صحابہ تے کیسا رنگ چڑھیا ہے۔ ایک دن میرے جس دن میرے پیارے نبی پاک دا پہلا خلیفہ ابو بکر دنیا تو گئے، اللہ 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 جناب صدیق دا جنازہ جا رہے، کھرپے والے رہن والے آخر ایک دن آنے تیرا بھی جنازہ جانے میرا بھی جنازہ جانے، تیاری رکھیا کر، نہ کسے تے ظلم کریا کر، نہ کسے نال زیادتی کریا کر، دنیا تے رہ کے سونیاں یاداں چڑھیا کر، کسے دا حق نہ کھایا کر، کسے نو زبان تو دکھ نہ دیا کر، کسے نو ہاتھ تو دکھ نہ دیا کر، کسے نو فائدہ پہنچان دی کوشاں کریا کر، کسے ماڑے بہن بھرا دا سہارا بنیا کر۔ اللہ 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 تو ماڑیاں بہناں دا سہارا بنے گا، تو ماڑے بھراواں دا سہارا بنے گا، عرش والا رحمان تیرا سہارا بن جائے گا، تو غریباں دا سہارا بنے گا، عرش والا رحمان تیرا سہارا بن جائے گا۔ اللہ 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 رب دا واسطہ ہی کسے دا حق نہ کھایا کر، کسے نال ظلم تے زیادتیاں نہ کریا کر۔ اللہ اکبر کبیرہ۔ اس نبی دا ذکر خیر کر رہے ہیں جڑا نبی ساری کائنات واسطے رحمت دا پیغام لے کے آئے، شافع معاشر بن کے آئے، ساقی کوثر بن کے آئے، بہتر و برتر بن کے آئے۔ مالک دا قرآن جس نبی دی شان بیان کردا، یا ایھا النبی الا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ میرے نبی دے جانشی ابو بکر دا جنازہ جا رہا ہے، جنازہ کینا گلیاں چو مدینے دیا گلیاں چو گزر رہا ہے۔ اللہ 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 مدینے دیا گلیاں چو ابو بکر دا جنازہ گزر رہا ہے۔ چل رہے ہیں ایک یتیمہ دا دروازہ ہے، چھوٹیاں یتیم بچیاں دروازے کے کھڑیاں میں، امیر المومنین دا جنازہ گزر رہا ہے، اکھیاں چانسو آگے رون لگ پیاں تے رو کے کہندی امیر المومنین تسی بھی ٹر چلے ہو، پہلے ابو ٹر گئے ابو چلے گئے، اللہ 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 اور تسی ٹر چلے ہو، ساڑی بکریاں دا دودھ کون چویا کرے گا۔ مدینے والے اس دن پتا چلے آئے اے بچیاں جدو یہ یتیم ہویا انہاں دی بکریاں دا دودھ امیر المومنین آ کے چوندے نے، وقت دا حکمران آ کے چوکے دیندا ہے۔ اللہ اللہ کیونکہ انہاں دا ابو دنیا تو ٹر گیا ہے، انہاں دا بابا دنیا تو ٹر گیا ہے۔ امیر المومنین جناب ابو بکر صدیق انہاں یتیماں دی خدمتاں کر دے، انہاں یتیماں نال پیار کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات گرامی محبت نال سن لو، سبحان اللہ سبحان اللہ، جیڑا یتیم نال پیار کرے گا میرا کریم او دے نال پیار کرے گا، جیڑا یتیم نو کھلائے گا پلائے گا میرا عرش والا رزاق انہوں کھلائے پلائے گا، اللہ دی روزیاں چ برکتاں فرمائے گا، اور جیڑا یتیم نال سختیاں کرے گا یتیم نہ مال کھائے گا۔ اللہ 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 میرا مالک کہندا ہے او قیامت دا انکاری ہے، او یوم آخرت دی تکذیب کردا ہے۔ میں دعا کرنا مولا سانو زندگی چ توفیق دے، جنہ دا کمان والا کوئی نہیں مولا سی انہاں دا سہارا بنی، اللہ کوئی رشتہ دار یتیم ہے سی انہاں نال پیار کریے، محبت کریے، سینہ تے پیار دئیے۔ اللہ اکبر کبیرہ۔ میں دعا گو ہاں جنہ میرے ویراں اج دی محفل سجائی، پروگرام کروایا، محنت کوشش کیتی، خرچہ کیتا، مہمان نوازی کیتی، کھانا پکایا کھلایا، اللہ سب نو اجر عظیم عطا فرمائے۔ تسی ساڈے نال پیار کر دیو، ساڈی دعا ہے اللہ تانوں اپنا پیار نصیب فرمائے، اللہ تانوں اپنی محبتاں تے رحمتاں نصیب فرمائے، مولا تہاڈیاں روزیاں نسلاں فصلاں وچ برکتاں فرمائے۔ حضرات اللہ تعالیٰ میرا توڑا سب دا مل بیٹھنا ذریعہ نجات بنائے، قیامت والدن اس شافع محشر دی شفاعت نصیب فرمائے، ساقی کوثر دے حوض دا پانی نصیب فرمائے۔ بھائی عبدالباری صاحب اور نوید صاحب اور اس طرح باقی تمام احباب اللہ تعالیٰ انہ دی محنتاں قبول فرمائے، اجر عظیم عطا فرمائے۔ اس مسجد خطیب و امام نو اللہ اجر عظیم عطا فرمائے۔ فقیر آنا آئے صدا کر چلے، خوش رہو کھرپے چک والو، رائے ونڈ والو، ہم مسافر ہیں، دعا کر چلے۔ اللہ تعالیٰ تواڈے سب دے کرتے رحمت فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین،
والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللہ سڑی حاضری قبول فرما، اللہ سڑے سارے اندے سارے گناہ معاف فرما، اللہ جنہ ویرہ نے محنت کی تھی اللہ انہوں دی محنت قبول فرما، یہ جتنے میرے بھائی آئے بزرگ آئے پردے اندر ماما بہنہ بھی آئی اللہ صبر و حج عمرہ نصیب فرما، اللہ جنہ کو اولاد نہیں اللہ اولاد دے منہ ترس رہنے، اللہ تیرے خزانے جے تھوڑ نہیں اللہ بے اولاد اولاد عطا فرما، اللہ بے روزگار نوجوانوں روزگار عطا فرما، اللہ سڑیاں بیٹیاں بیٹیاں دے نصیب اچھے بنا، اللہ سڑیاں اولادوں کامیابیاں تے ترقیاں عطا فرما، اللہ سڑیاں اولادوں کامیابیاں تے ترقیاں عطا فرما، اللہ سڑے پہنا پائیاں تے رحمت فرما، اللہ سڑے پہنا پائیاں تے رحمت فرما، مشکل آسان فرما تنگیاں دور فرما، اللہ مشکل آسان فرما تنگیاں دور فرما، اللہ سڑے مقروض پائیاں دے قرضے دور فرما، اللہ سڑے مقروض پائیاں دے قرضے دور فرما، اے مولا رائے ون دے علاقے والے اللہ انہاں دی محبت قبول فرما، اللہ کئی دور بیٹھ کے سڑنل محبت کر دینے پیار کر دینے محض تیری وجہ تو تیرے محبوب دی نسبت دی وجہ تو اللہ انہاں سڑیاں پہنا سڑے پائیاں نال اللہ تو انہاں پیار فرما محبت عطا فرما، اللہ دین دنیا دی برکت عطا فرما، اے میرے کریم مولا اے میرے مہربان مولا جتھے جتھے تیرے دین دا کم ہو رہے اللہ کامیابیاں عطا فرما۔ حضرات میں اللہ نے 2.25 کنال جگہ دیتی ہے مسجد تے مرکز واسطے جدا نام میں رکھا ہے مسجد و مرکز زمزم، او دے واسطے دعا کر دو اللہ دی تعمیر دی اللہ اسباب پیدا فرمائے، اللہ کوئی پارٹی کوئی ادارہ کوئی سخی کھڑا کر دے کہ کل ہی آ کے پورا ادارہ بنا جائے مسجد بنا جائے، اللہ واسطے مشکل کوئی نہیں ہے، اللہ دی بڑی وسیع زمین ہے، اللہ دنیا دے کسی کونے چ کوئی سخی پیدا کر دے کوئی ادارہ کوئی پارٹی پیدا کر دے اللہ مسجد بھی بن جائے تے مرکز بھی بن جائے، اے میرے کریم مولا آسانیاں پیدا فرما، اللہ مرکز زمزم دی تعمیر واسطے آسانیاں پیدا فرما، اللہ سفر چرے میں آؤ سفر و حضر اندر ساڑیاں حفاظتاں فرما، اللہ سفر و حضر اندر ساڑیاں حفاظتاں فرما، اے میرے کریم مولا اے مسجدہ مدرسے دین دیاں چھوڑیاں اللہ میں صدابات فرما، اللہ ملک پاکستان سالمیت عطا فرما، ہر شر تو بچا ہر فتنے تو میرے ملک نو محفوظ فرما، اللہ میرے آقا دی امت نیک بنا ایک بنا، اللہ میرے محبوب دی امت نیک بنا ایک بنا، اللہ جنہیں دور بیٹھے سن رہے نے اللہ انہاں دا پیار بھی قبول فرما، اللہ تو مہربانیاں فرما، الہ العالمین یا رب العالمین کتنے لوگ جنہیں کعبے دی دیدار نو ترس دینے اللہ کعبے دا دیدار نصیب فرما، اللہ کتنی اکھیاں بیت اللہ دے دیدار ترسیاں مدینے دے دیدار ترسیاں نے اللہ دیدار نصیب فرما، اے میرے مولا اے میرے کریم مولا، اللہ میں دعا کرنا جتنے بھی سننے والے سامعین و سامعات میرے بھائی میری بہناں ماما بزرگ بچے علماء اللہ سب دی زندگی حیاتیاں وچ برکت فرما، اللہ سانو قدم قدم تے اپنی رحمت نصیب فرما، یا اللہ قدم قدم تے اپنی رحمت نصیب فرما، اللہ خاتمہ ایمان تے فرمائی، اللہ خاتمہ ایمان تے فرمائی، اللہ میرے اسمہ جنہ دے ماں باپ دنیا تو چلے گئے اللہ ماں باپ دی قبراں روشن فرما، اللہ ساڑے ماں باپ دے درجے بلند فرما، اللہ ساڑی محنتاں ساڑی ماں باپ دے صدقہ جاریہ بنا، اللہ ساڑی محنتاں ساڑے ماں باپ دے صدقہ جاریہ بنا، اللہ ساڑی اولادوں ساڑے واسطے صدقہ جاریہ بنا، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين.